آپ اتھے جا کے بیٹھ گئے کھڑے ہو کے کہ آپ نے فرمایا مسئلہ میں نہ دسو میں حل کرانگا. وہ جڑے سفید داڑیاں والے بزرگ علماء نے فرمایا او منڈیا بہ جا, ایتھے بڑے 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 علماء تے بزرگ بیٹھے نے مسئلہ حل نہیں ہو رہا, تو کل دا بچہ ہے تیرے کول مسئلہ کیویں حل ہوے گا. آپ نے فرمایا نا علم کسے دے باپ دی میراث نہیں, او نہ دے تے بڑی عمر والے تے چودھریاں نو نہ دے, او دے تے چھوٹی عمر والے کمیاں دے پتر نو عطا کر دے. علم کسے دے باپ دی میراث نہیں. فرمایا مسئلہ دسو میں حل کراں گا. بادشاہ نے سنیا تے بادشاہ کہنے لگا مسئلہ اے وے کہ میں تے میری بیوی کٹھے بیٹھے ساں تے میں اپنی بیوی نو ناز نال آکھیا کہ تو کتنی خوش بخت عورت ہے کہ تیری ایک جنتی مرد نہ شادی ہوئی ہے, تو بڑی خوش نصیب ہے. عورت پھر عورت ہوندی ہے. عورت کہنے لگی مینوں پتہ تو جڈا جنتی ہے. سبحان اللہ. یہ جڑے شادی شدہ نے وہ سمجھ گئے میری گل, کماریاں نو اجے سمجھ نہیں آنی. کیوں ایسا بندہ ہواچ بھی اڑ کے وکھا دے نا, سارا زمانہ نعرے لگاوے, دو بندے دی عظمت نو نہیں مندے, ایک بیوی تے ایک لنگوٹیا یار. بیوی تے یار پتہ کی کہندے نے سانو پتہ تیرا ہے نا, او نہیں ویکھدے میرا یار عالم دین بن گیا, میرا یار پیر بن گیا, میرا یار بزنس مین بن گیا, میرا یار بڑا امیر نہ, او اونجی ویکھدا جویں بچپن دی نگاہ نال ویکھدا, کیونکہ یار تے بیوی انسان دی عظمتاں دے نال اودے عیب بھی جان دے ہے نا. بیوی کہنے لگے مینوں پتہ تو جڈا جنتی ہے. بادشاہ نوں غصہ آیا, انہیں آکھیا میں تینوں طلاق دینا جے میں دوزخیاں نا تے تو کسے جنتی نال شادی کر لے. جب غصہ ٹھنڈا ہویا تے خیال آیا میں تے طلاق دے بیٹھا. علماء نو بلایا تے پوچھا کہ مسئلہ کی ہے, جے تے جنتیاں تے پھر طلاق نہیں ہوئی, جے دوزخیاں تے طلاق ہو گئی. کیونکہ بادشاہ نے آکھا تھی جے میں دوزخیاں تے تو جنتی نہ شادی کرتے نو طلاق ہے. انہوں ثابت کرنا ہے کہ بادشاہ دوزخی ہے کہ جنتی ہے. بادشاہ دی شرط ہے کہ مسئلہ قرآن جو حل کرنا ہے. امام ابو یوسف اٹھ کے کھلو گئے تھے, آپ نے فرمایا مسئلہ میں حل کروں گا. فرمایا بادشاہ دس تیرے کو روز مقدمے پیش ہوندے نے تو فیصلے کرنا ہے, اکھا کرنا. آپ نے فرمایا بادشاہ کدے تیرے کو مسئلہ آ گیا ہوئے, کو مقدمہ آ گیا ہوئے امیر تے غریب دا, تے تیرا دل کرے امیر دے حق جو فیصلہ کراں, سفارش امیرہ دی آوے, پر تو فیصلہ اللہ دے خوف دی وجہ تو اللہ کو ڈر کے تے غریب دے حق چ کیتا ہوئے. بادشاہ کہنے لگا یہ تے بڑے موقع میری زندگی چ آئے, میں بڑی مرتبہ غریب دے حق وچ اللہ دے خوف دی وجہ تو میں فیصلے کر دیتے. آپ نے فرمایا بادشاہ پھر طلاق نہیں ہوئی, تو جنتی ہے. علماء بول کے کہنے لگے نا مسئلہ انج حل نہیں ہونا, مسئلہ قرآن جو حل کرنا ہے. آپ نے پھر قرآن دی ایک آیت پڑھی, میں بھی پڑھا جا کو سبحان اللہ. چلو پھر کدے پڑھ لوں اگر نہیں تھوڑی مرضی تھی. ہاتھ چوک کے بولو میں نے پتہ لگے جو دے جاگ دے نبی پاک اور اچھا بولو سبحان اللہ. آپ نے فرمایا اللہ کہندہ والی من خوف مقام ربی جنتان. اللہ نے فرمایا بندیا نماز پڑھ کے جنت دیواں گا, روزہ رکھ ایک جنت دیواں گا, زکات دے ایک جنت دیواں گا, حج کرے ایک جنت دیواں گا. فرمایا والی من خوف مقام ربی جنتان. فرمایا میرے کولوں ڈر جا میں تو جنتا دیواں گا. فرمایا بادشاہ تو اللہ کولوں ڈر گیا, اللہ تینوں دو جنتا دیوے گا. بادشاہ تو جنتی ہے. نوجوانوں سے ویلے علماء من گئے, بادشاہ دی طلاق نہیں ہوئی, بادشاہ جنتی ہے. نوجوانوں بادشاہ نے سارے علماء نو تحفے طائف دے کے بھیجیا, نالے اعلان کر دیتا جاؤ سارے بغداد دی دعوت کرو. اج زرد پلا پکا کے سارے بغداد دی مسلمانوں دی دعوت کر دی گئی. اج شاہی مہمان بنا کے حضرت امام ابو یوسف نو بادشاہ محل چلے گیا, اپنے تخت اپنے نال بٹھایا, ایک شربت پیش کیتا گیا. جڑے ویلے امام ابو یوسف نے پہلا گھٹ لیا, آپ نو اینا مزہ آیا. فرمایا بادشاہ شربت کیڑا ہے؟ کہن لگا پستے دا مل کے شیک ہے, کہ بادشاہاں نو بھی کدے کدے نصیب ہوندا ہے. امام ابو یوسف دیاں کجت رویا آ گئے. فرمایا واہ امام ابو حنیفہ کیڑا واقعہ 10 سال بعد ہونا سی, تیری علم دی نگاہ نے پہلے ہی ویکھ لیا.